أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعماءه العادون ولا يؤذي حقه المجتهدون الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفتن الذي ليس لصفته احد معدود ولا نعت موجود ولا وقت معدود ولا امد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالسقوط ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم أفي الله شك فاطر السماوات والأرض صلوات الله حضرت امیر فرماتے ہیں اول الدین معرفت اول دین معرفت خدا و کمال و معرفت ہی توحید اور اس کی معرفت کا کمال توحید ہے و کمال و توحید ہے اخلاص اللہ کمال توحید اس نو ہر قسم دے معائب عیوب تو مبرہ اور منزہ کرا و کمال الاخلاص اللہ نفی و صفات عنہ کمال اخلاص یہ ہے جو اس دے صفات نو اس دی ذات دا این مننے بنجے صفات این ذات ذات این صفات جی کوئی صفت اس دی ذات تو وکھری نہیں ورنہ شرک لازم آسی یہ دبا نہیں ہوئے جو او ہو رہا ہے تو قادر ہو رہا ہے تو او ہو رہا ہے تو عالم ہو رہا ہے تو او ہو رہا ہے سمجھائیے گا نہیں نہیں اس دی صفات صفات این ذات تمام معارف واجبہ موقوفاً معرفت خدا اگر معرفت خدا نہیں تو کوئی معرفت نہیں کوئی بندہ اپنے صاحب معرفت ہون دا دعویٰ کرے تو خدا دی معرفت کوئی نہ رکھ دو جی نہیں تمام معارف معرفت خدا دا موقع معرفت خدا دا ادنا ترین ذریعہ آثار یہ منطق فرسودیاں باساں دے وچ پاؤن دی ضرورت نہیں ہوندی یہ بہترین ذریعہ معرفت خدا دا آثار کائنات دے آثار ویکھو اس دی مخلوق دے وچ غور کرو کہ میں پیدا کی اور بالکل بعض اوقات معمولی جی شے اگر بندہ فکر کرے تو معرفت خدا دا باعث ہوندی ہے جی ایک صحرائی عرب دے کولو کسی پوچھا آیا
اٹھ چراون والے کولو خدا نو کیویں سجاتے خدا نو کیویں سجاتے آکھن لگا اٹھ دے لیدڑے نا جی سائل نے تعجب دے نال آکھیا بھئی اٹھ دے لیدڑے نال تے خدا دی معرفت کے وہ ہوئی ہے جی آکھن لگا جی اٹھ نہ ہوندا تے لیدڑے کدوں آندے جی اس کائنات دا کوئی خالق و صانع اگر نہ ہوندا تے کائنات کے دوار معمولی آثار بھی مؤثر دے وجود دوتے دلالت کر ساڈے ایک عالم دی والدہ نے پوچھا پتر کو لو اے کی لکھ دے پے ہو اے جی ایک کتاب اے کئی کتاب اے علم کلام دی علم کلام کی ہوندا اس دے وچ وجود خدا اور اس دے صفات نو ثابت کیتا ہے والدہ حیران ہو کے آکھن لگی ہے وجود خدا تو تے بھی کتاباں لکھن دی لوڑ ہوندی ہے میرا چرخہ میری حرکت دین تو بغیر نہیں چلدا تے اتنی بڑی کائنات بغیر کسی بزرگ میرے حکیم تے پہنچا من خلق السماوات والارض بھلا کون ہے جس نے آسمان اور زمین نو پیدا کیتا وانزل لکم من السماء ماء آسمان دی طرف پانی نازل کیتا فانبتنا به حدائق ذات بهجت اس اس دے ذریعے دران سونے سونے باغ اگائے ما کان لکم من تنبتوا شجرہا انہاں دے درخت اگاون دی قدرت تے تسی نہ رکھتے الہم اللہ کیا اللہ دلال کوئی معبود ہے یعنی کوئی نہیں جی اے سارے کام تے اس ایک معبود دے جی آسمان دا خالق بھی آپ ہے زمین دا خالق بھی آپ ہے بارشاں برساون والا بھی آپ ہے سونے سونے باغ پیدا کرن والا بھی آپ ہے جی ساری چیزاں تہاڈی قدرت تو باہر بل ہم قوم یعدلون جیڑی قوم انہاں امور دے وچ فکر نہیں کرے دی او بھٹکی ہوئی قوم ام من جعل الارض قرارا وجعل خلالها انہارا وجعل لها رواسیا وجعل بین البحرین حاجزا الہم مغلا بل اکثرهم لا یعلمون بلا زمین نو کہ قرار قرار دیتا جی زمین نو تہاڈی رہائش دا واسطے کہ قرار دیتا اس دے باطن وچ اور ظاہر دے نہراں جاری کر دیتی وجعل لها رواسیا اس دی پشت دے بھاری برکم پہاڑ گاڑ دیتے تاکہ زمین دی حرکت دراز تو ان تکلیف نہ ہوئے وجعل بین البحرین حاجزا دو دریاواں دے درمیان رکاوٹ پیدا کیتی ہے الہم اللہ کیا اللہ دے نال کوئی معبود ہے بل اکثرهم لا يعلمون اکثر جاندی ام من يجيب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض الهم مع الله قليلا ما تذكر بل کون ہے جڑا مستعد دی دعا نو سندا اور اس دے دکھ اور درد نو دور فرماندا کون ہے جس نے تو زمین وچ ایک دوسرے دا جانشین بنایا الہم اللہ کیا اللہ دے نال کوئی معبود ہے قلیلا ما تذکرون کتنی گھٹ نصیحت حاصل کرے کتنی گھٹ نصیحت حاصل کرے دیو ام من یهدیکم فی ظلمات البر والبحر بھلا کون ہے
ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ਕੀ ਉਹ ਤਰੀ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਮਕਸਦ ਦੇ ਰਾਹ ਵੇਖਿਆ ਕੌਣ ਹੈ ਸਹਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੇ ਮਕਸਦ ਦੇ ਰਾਹ ਵਿਖਾਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਸਮੁੰਦਰ ਦੀਆਂ ਮੌਜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਸਫ਼ਰ ਕਰ ਰਹੇ ਹੋ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਕਸਦ ਦੇ ਰਾਹ ਵਿਖਾਵਣ ਵਾਲਾ وَمَنْ يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِ اپنی رحمت تو بارش تو پہلے کون ہے ہوائیں گلاون والا گولن والا اللہ اللہ کہ اللہ دنال کو معبود ہے تعال اللہ عما یشرکون اللہ بلند ہونا تو جنان تسی اللہ دا شریک کراتے ہیں امن یبدا الخلق ثم یعیدہ کون ہے پیدا کرن والا کون ہے پھر فنا ہو ونجن تو بعد دوبارہ زندہ کرن والا ومن یرزقکم من السماء والارض بھلا کون ہے توان آسمان اور زمین دی طرف ہو رزق دین والا اللہم اللہ کہ اللہ دنال کوئی معبود ہے قل ہاتو مرہانکم ان کنتم صادقین میرا حبیب انہاں آنکھ ہو جائے اگر تسی سچے ہو تو کوئی دلیل تے لے آؤ نہیں کوئی دلیل اس نے مقابلے سے وَمَنْ يَرْزُقُكُمْ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ بھلا کون ہے جڑا تواں آسمان اور زمین دی طرف اور رزق دیندا جی رازق خدا خدا تو وکھرا کوئی رازق نہیں تے رزق آدھی اس نوں جڑا خدا دیندا رازق جو او ہے تے رزق اس نوں آدھی جڑا خدا دیندا اپنے کمائے ہوئے حرام ذرائع دے نال مال اس نو رزق نہیں آدے جی کوئی شراب دا کاروباری آکھے جو خدا دا دتو ہے ابو گے بکواس کرے نا جی کوئی کنجر آکھے جو خدا دا دتو ہے ابو گے بکواس کرے نا نہیں خدا دا دتو ہے نہیں خدا حلال دے نا حرام نہیں دے خدا دی نافرمانی کر کے تو مال اکٹھا کیتا جس نو رزق نہیں آدے جی رزق اس نو آدے جڑا خدا دے خدا حلال دے او حرام نہیں دے او ارازق او خالق ہے او محیی ہے او ممیت ہے جی اوہ اولاداں دین والا اوہ یہ دتیاں ہوئیاں لے لین والا اوہ یہ برباد جھولیاں نو آباد کر دین والا اوہ یہ جو چاہے تے کسی جھولی نو خالی کر دے یہ اس کی اپنی مرضی کوئی نبی کسی نبی کو نہ مانگدا ہاں تھی تو آخو نا بھائی تو قبر والے کو منگنا تو فلانے کو منگنا سمجھ آ گئی ہے کوئی نبی کسی نبی کو شے نہ منگتا جس دا دینا خدا دا کام کاف ہا یا غین صاد ذکر رحمت ربک عبدہ زکریہ اذ نادا ربہ نداء خفیہ قال رب انی واہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شکیہ جی اذ نادا ربہ نداء خفیہ ہولے ہولے منگ دیا ہے جی جاہل سن کے انج نہ آخر جو بڑھا ہونا اولاداں پہ منگدا
جی تو زکریہ تے نبی ہے جی وہ تے جان دے جس وقت دینا چاہے وہ دے سکتا جی لیکن جاہل مت مزاق اڈے تمسخر کرے جی اس واسطے ہولے ہولے منگا وہ تے جڑا چیونٹی دے صاف پتھر دے چلن دی آواز نو سندا جڑا چیونٹی دیاں انتڑیاں دی تعداد نو جاندا میں ہولے منگا یا اچا منگا او تے سنن والا جی او سمیع ہے او علیم ہے نادا ربہ نداء خفیہ ہولے ہولے جی رب انی اے بڑی گلی عجیب جی رب انی واہن العظم منی میرے اللہ میری ہڈیاں کمزور ہو گئی وَاشْتَعَلَ الرَّاسُ شَيْبًا میرے مالک میرا سر سفیدی دے نال بھڑک اٹھا میں تیرے کول دعا کرن دے وچ نا امید نہیں کریندے رہ عبادت جی ہوئی خدا نو پسند عبادت جی ہوئی دعا منگنی عبادت جی بعد اوقات خدا بند عالم درجات نو وداون واسطے تاخیر کرے نا جو منگ دے رہا سمجھ آ گئی دینا تے میرا کام ہے جی تو منگنا عبادت ہے ایک باری پھر خوب دعا دی رگ حضرت زکریا دی پھڑکی کدن کس وقت کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا جس وقت جناب زکریا محراب بیت المقدس جناب مریم دے کول گئے وہ کہتے حیران ہو گئے ہے اے بے موسم پھلاں دے طبق ایک دعا ہے قالت ہوا من عند اللہ خدا دی طرف ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جس نو چاہتا بغیر حساب دے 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 اچھا جڑا مریم نو بے موسم پھل دے سکدا میں نو بے موسم پتر نہ دے سی بے موسم پھل اگر مریم نو دے سکدا تو میں بے موسم پتر نہ دے سی بننا جی ہنالک دعا زکریا ربہ اتھے جناب زکریا نے اپنے پروردگار دے کولو دعا مانگی رب حبلی من لدنکا ذریتا طیبتا انکا سمیع الدعا میرے اللہ من پاکیزہ اولاد عنایت فرما تے دعا سنن والا تو ہے اچھا اور کوئی نہیں جی نہیں اور کوئی نہیں اور کوئی نہیں انکا سمیع الدعا تو ہے دعا سنن والا خدا اندے عالم نے قبول فرما لی فنادت الملائکتو ہوا قائم یصلی فی المحراب فرشتہ اچھی آواز دنار خوشخبری دیتی ان اللہ یبشرک بیحییٰ زکریا خدا یحییٰ دی بشارت پہ دے دی مصدقم بکلمت من اللہ کلمۃ اللہ دی تصدیق کرن والا سیدا و حسورا و نبی من الصالحین سید پاک دامن نیک نبی جی انبیاء بھی خدا دے کولو مانگدے پاک پیغمبر بھی اپنے دشمنوں دی شکایت درگاہ خدا دے وچ کرے میرے اللہ آس ابن وائل اے لوگ آدھے ہیں جی اس دی اولاد نرینہ کوئی نہیں
اس دی وفات تو بعد اس دی دعوت ختم ہو گئی سی. میرے اللہ یہ دشمن آ دے آس ابن وائر وغیرہ آ دے اللہ دے ارشاد ہوئے نہیں میرا حبیب نہیں میرا حبیب انا آتینا کل کوثر اساں تین زہرا دتی فصل لربک ونہر اس دے شکریہ دے وچ نماز پڑھ اور قربانی دے ان شان اکا ہوا الابتر تیرا دشمن دم بریدا تیرا دشمن بے اولاد ہے تو بے اولاد نہ تم بے اولاد خدا بندے عالم نے اپنے وعدے نو نبھایا اور کائنات دے وچ اولاد سید المرسلین نو کونے کونے دے وچ پھیلا دیتا ہر جہد تے فخر دے نال آکھن والے موجودن جو سی اولاد رسول ہے لیکن کوئی ایسا نہیں ملدا جڑا کہ جو میں اولاد مروان ہاں یا میں اولاد عاصم بن وائل ہاں یا میں اولاد ابو سفیان ہاں نہیں کدا نہیں کوئی نہیں ملدا جی کوئی ہووے بھی صحیح ہاں تو اس نوں دسے نہیں شرم ہوندا جو میں کیوا فخر دنال آکھن والے بابانگے دو حال مل دیں جو میں اولاد رسول اے نسبت جیڑی آئی نا حسنین دی پاک پیغمبر دی طرف اس نسبت ایک بڑی عظمت آئی جی حسنین فرزندان رسول اس نسبت ایک بڑی عظمت آئی صفین اچ جناب محمد حنفی عرض کرن لگے بابا میں ترے دفعہ جا کے موت دے منہ دے وچ جھونک دیتا جی حسنین بھی تے میرے بیران بولو فرمائیں دے محمد تو میرا پتر ہے اور رسول ہے جی وہ میرا ہوتے انہوں کی حفاظت واجب ہے یہ وہ تیرا ہوتے بھی انہوں کی حفاظت واجب ہے جو نسل پیغمبر منقطع نہ ہو نسل پیغمبر منقطع نہ ہو اس عظمت تو دشمن بڑے الرجک حسنین وعدے نے فرزندان رسول بنی امیہ دے زمانے حسنین نو فرزندان رسول آکھن دی سزا سزائے موت آئی سزائے موت آئی قربانی دا دینا ہے حجاج ابن یوسف دا دربار لگا رہا اے او بندہ اے او ظالم ہے جس دے بارے عمر ابن عبدالعزیز آد آیا جو ساری دنیا دے ظالم اکٹھے کر لے وجنا تو اسی انہوں نے مقابلے دے وچ ایک حجاج ابن یوسف نو جب پیش کرا اے بات ویسے قربانی دا دن آیا اے لوگوں تو کول پوچھ رہا جو لوگ اج کے کرے سے لوگ دس رہا جو سنت حضرت ابراہیم دو تے عمل کرے دے ہویا جانوراں دی قربانی دے سے اے آکھن لگا میرا خیال اے ہے جو میں آج انساناں دی قربانی دے حکم دیتا جو اس قید خانے جو قیدی نو کٹ کے تلے آپ ایک لاغ دیا قیدی توکا تو زنجیران دے بھی جکڑے ہوئے سامنا آ کے کھڑا کیتا نے شاہ بی نامی ایک حافظ قرآن موجود آیا وعدہ میں پہچان لیا جو اے سعید ابن جبیر ہے حجاج آکھن لگا تو شقی ابن جبیر ہے پر میں دے نہیں میری والدہ میرا نام سعید رکھیا میں سعید ابن جبیر میں شقی نہیں ہاں میں سعید ہاں تو آدا جو حسنین فرزندان رسول ہاں میں آدا جو حسنین فرزندان رسول جا جا کھن لگا کوئی آیت قرآن دی پیش کر
آیتِ مباہلہ قبول نہ کرے سا، آیتِ مباہلہ نو قبول نہ کرے سا، کوئی ہور آیت قرآن دی حسنین دے فرزندان رسول ہون دو تے دلالت کرے دی ہوئے، پیش کر، پیش کر لی ہوئی تے چھوڑ بھی دے سا، تے اے دو تھیلیاں دیناراں دیاں انعام دے وچ بھی دے سا، تے جے کوئی ہور آیت پیش نہ کر سکیوں وقت میں قتل کرا چھڑے سا. شاب یادہ من یقین ہو گیا جو آج سعید ابن جبیر نہیں بچ دے، اس واسطے جو آیت مباحلہ تو علاوہ تو کوئی اور آیت ایسی ہے نہیں جس تو ثابت ہوئے جو حسنین فرزندان رسولن. ہاں لیکن سعید نے جھوم جھوم کے اس آیت کی تلاوت شروع کی تھی ہے، وَوْحَبْنَا لَهُ اِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِنْ قَبْلُ وَابْنَ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَى وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِنَ الصَّالِحِينَ. حجاج پوچھن لگا بھائی اس آیت دے نال کیویں ثابت ہویا جو حسنین فرزندان رسول جناب سیدات خداوند عالم نے اس آیت ذریت ابراہیم نو گنیا اور ذریت ابراہیم دے وچوں عیسیٰ نو قرار دیتا اور جناب ابراہیم اور حضرت عیسیٰ دے درمیان صدا وی پشت دا فرق ہے، بطن مادر دے وچوں پیدا ہون والا بغیر والد ہے. اگر ذریت ابراہیم ہو سکدا تے حسنین ذریت سید المرسلین. چال ہے دو تھیلیاں تے نکل وا جناب شہید ابن جبیر دو تھیلیاں چال ہی باہر نکل آئے، مساکین اور فقراء نو اشارے کیتے، ایک ایک مسکین نو فقیر نو چار چار دینار گن کے دینے شروع کیتے، دینار سونے دا سکہ ہوندا، دینار سونے دا سکہ ہوندا، اس دا وزن ہوندا ایک مسکال، تے اڑائی مسکال دا ہوندا ایک تولا، یہ دا معنی ہے جو ایک تولا سونے نالو بھی زیادہ دے رہا ہے جی، اس واسطے جو چار چار دینار دے رہا ہے، ہاں تے اڑائی دینار دا ہوندا ایک تولا جی، خالی گھر بیٹھے ایک نال نارا بڑا سونا بھرے، اس بڑی کشش ہے جی، اتنی کشش دینار ونڈن چنائی جتنی اس نعرے چائی، جس وقت کسی مسکین دے ہاتھ ہے چار دینار رکھ دے آئے تے نالے بھی آدھے حاضی ہی صدقت الحسنین اے حسنین. پھر قتل اسی حجاج ہی کیتا، پھر گرفتار ہوئے، ہن کوئی بہانہ وغیرہ یا کوئی سوال ہور نہ اس کیتا، بس یہ آخیا تین قتل کرنا، دس میں کیویں تین قتل کر، مشرق دا منکر کے تیرا یا مغرب دا، آخن لگے للہ المشرق والمغرب، مشرق بھی خدا دی ہے مغرب بھی خدا، میں تن الٹا کر کے زمین دو تے لٹا کے تے تن قتل کر چھوڑا، پر میں دے منا خلقناکم وفیہا نعیدکم، اسا اسی زمین دے جو تہن پیدا کیتا، اسا اسی زمین دے تہن لے بجنا، اور اسا اسی زمین دے جو تہن برامد کر، آخر دس تے صحیح تن میں کیویں قتل کراں، جناب سیدہ کھڑ گئے جی میں آپ قتل ہونا پسند کرے نا، میں ایویں چ قتل کر اس واسطے جو میں اپنے قتل دے بدلے دے وچ وطن قتل کرنا، حجاج کسی اپنے جے شکی نو ملیا عالم خواب وچ، اس پوچھا سنا کے بڑے آکھن لگا ہر قتل دے بدلے وچ میں ایک دفعہ قتل کیتا گیا، لیکن سعید ابن جبیر دے بدلے دے وچ میں 70 بار قتل کیتا، 70 بار قتل کیتا، یہ تو سعید ابن جبیر جس دے بدلے دے وچ
حجاج ابن یوسف نو 70 بار قتل کیتا گیا جی. نواز ہے پیغمبر دے قتل دا انتقام کے ہوس. نواز ہے پیغمبر دے قتل دا انتقام کے ہوس. دین واسطے بڑے دکھ برداشت کیتے, بڑے دکھ برداشت. عام انسانی ذہن آتا جو بہنا دین نال نہ لیا جی, میں آدھا جو انادہ تو بغیر دین بچ دے ہی نہ. حضرت عباس سے کٹے عباس بند وچ طاقت نہ آئی جڑی جناب زینب عالیہ دے ساتھ تو چادر نہ ہوئی. علی اکبر دے چیرے ہوئے سینے دے وچ حکومت نہ آئی جڑی جناب فاطمہ کبریٰ دے لوٹے نے چاہی. علی اصغر دے چیرے ہوئے گل چ طاقت نہ آئی جڑی طاقت جناب سکینہ دے تماچے چ. یہ گل نہ اس کی تھی یزید دے سامنے جی تو کچھ بھی نہ کر سکتا. واللہ لا تمحو ذکرنا, خدا دی قسم ہے نہ تو ساڈا ذکر مٹا سکتا نہ تو ساڈی وحی نو ختم کر سکتا. ٹور چادراں دے دامن گھسیٹ کے ٹور متکبرانہ انداز دے نال جی تو اے سمجھدا جو اسی پست ہو گیا تے تو بلند ہو گیا. نہیں انج نہیں. انما نملی لہم لیزداد اسما, تیرے جنو مہلت اس واسطے دتی ویندی ہے جو او اللہ دی نافرمانی جھور اگا ودن اور مستحق کے عقاب و عذاب انج لٹیاں کائنات دویچ انج لٹین دی مثال ہے. کوئی آکھن والا کے آکھ ہے, کوئی دسن والا کے دس ہے, کوئی پڑھن والا کے پڑھ. بے بس ہو گئے خیمے جو باہر رکھ دیا جس وقت لٹن والے نے خیمے دوتے ہجوم کی تھا. جناب فاطمہ کبرا فرماندے میں بھی پریشانی دے عالم وچ خیمے دے دروازے تا آگے کئی ویلے بابے دی لاش دی طرح وے دی, کسی وقت بھراواں دا چاچا دیا لاشا دی طرح وے دی. اور اے سوچ رہی ہے ماں دا یکون و بعد ذالک, اس دو بعد ساڈے نال کی ہو سکتا. سن قید کرے سن قتل کرے سن یا سن عزت و احترام دے نال مدینے تک پہنچا دے سن, یا ایک قبیلے دے نے گھوڑا دوڑایا میں جلدی جلدی قدم اٹھایا جو میری چادر بچ وجہ ہے, لیکن اس کمینے دے نیزے دی اڑی میری پشت چ لگی ہے, میں زمین تے جھڑیاں بے ہوش ہو گئی لوٹ کے رہ گیا لوٹ کے رہ گیا. شیخ صدوق اقبال اچ لکھ دین دل نہیں کرے گل کرن واسطے, لیکن ایک بہت بڑے عالم نے لکھی ہے جناب فاطمہ کبریٰ دے پیراں جو پازیبا بھی اتار رہا ہے رو بھی رہا ہے, پازیبا بھی اتار رہا ہے رو بھی رہا ہے. اس وقت بی بی آکھیا کمینہ نالے لٹے دا نالے رو دا, آخر لگا لٹے دا اس واسطہ لٹن والے ہزاران کوئی ہور لٹ کھڑے سی, رونا اس واسطہ جو میں دکھ ترے پیغمبر نو پہ لٹے. رونا اس واسطہ جو میں دکھ ترے پیغمبر نو پہ لٹے.
ترگ یاد کر براش بے پرانا اٹھا دیا پوشتا دو لتھی یہ بھرا دی مقتلس ڈٹھا سید سجاد دی بدل دی حالت دن فرما دیئے یا بقیت الماغین او میرے گزشتگان دی نشانی او میرے رہ بنجن والے دا سہارا تو بھی جان پہ دینا پر میں نے پھپی اما میں جان نہ دیں تا کرن کے جتے میں نے لوگ میرے بابے نہ کیتا کہ ہیں میرے بابی دی لاش نو انج رون دین ہے جو سینے دی ہڈیاں پشت دی ہڈیاں دے نال لگی ہے پی نہیں ہو میرے بچڑا صبر کر ساڈا سہارا کون ہے وقت جو منہ کیتا اس مدینے دی طرف دکھا دے بھرے بین شروع کیتے یا جدہ نانا صلی علیک ملیک و سما تیرے اُتے تا آسمان دے فرشتے سروات پڑھتے وہاں حسین ان بل آرا اے پتر تگرم ریت ستا پہ مغدل آلا جس نے آزار ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نہیں مسلوم الامامت من رضا نانا پتر دے لباس بھی لوگ لٹ کے لے گئے نہیں یا جدہ مناتوں کا سمایا دیاں تے قید ہو گئی ہے نہیں تو کا مقدرہ اولاد دا شہید ہو گئی آخری بہن کوئی بڑی دکھا دا بھرے ہو جس دا مفہوم میں آیا میری اممہ دا جایا تیری بہن تیری ملاقات دیا امیدہ مقاق پہ یہ بہنیاں میری اممہ دا جایا تو زخمی ہو گیا بہن علاج کرے نیا امید ہونا جو وال ہو ایسی میری اممہ دا جایا تو مسافر ہو گیا بہن گھر آس لا کے بیٹھی ہو نیا جو گدی دا آ رہا سی انا ہون جری سے واپسی دی امید ہے بس بہنہ دے دیا دے آخری سلام نو قبول فرما بات ٹر گئی ہے ادھے جدہ وجنا اوکھا آیا کوفے دا ٹر گئی لوگ آتے ہیں جو اپنا تعارف کرن دی آئی آدھی آئی میں پہچانو میں سے جانو میں زہرا دی دیاں میں علی دی دیاں جی میں پیغمبر دی نواسی ہیں نہیں گالی جنائی جی گالی اس دے الٹ آئی اپنے آپ نو چھپیندی آئی کئی نو پتہ نہ لگے جو اے کون ہے کئی نو پتہ نہ لگے جو اے کون ہے جی اسی واسطے جس وقت کوفے دے وچ پہنچی ہے شور دی آواز بلند ہوئی ہے ایک بی بی چھت دو تا آئی ہے جو کہ ماجرا وہ آدھی ہے جو میں ڈٹھا اگلے اٹھ دو تا ایک بی بی سوار ہے جس دی جھولی دے وچ کوئی بچی ہے جڑی دشمن دے خوف تو کم دی ہے جھٹ جھٹ تو بعد بانی منگ دی ہے میری نظر اس بی بی دو تا جم گیا آخر میں تڑپ کے پوچھا بی بی میں جلدی دستو ہے گوڑ میں پریشان کر دیتا ہی میں حیران کر دیتا ہی تیری دے شکل اینی دی وڈی دی دے جار زینب امید دو علی جینب آلی جی اجڑی دی زینب میں یا ہمیشہ شہیدہ میرے برا حسین نصر اللہ لعنت اللہ بس یعلم اللہ